السلام علیکم جی۔ اج جناب ساڈے علاقے دے وچ اک دربار جناب بہادر شاہ رحمت اللہ علیہ، اوہناں دا دربار کافی قدیم اور پرانا۔ اج توڑی کسا لوکاں دے بندے دا، ایہہ جیہڑی اسی نوجوان حضرات نواں پور آں، ساڈا اتفاق کدی وی نہیں ہویا، کسا دا نہیں ہویا اتفاق۔ باج توڑی اوہدے وچ وڑا۔ اسی اج عہد کیتا، ٹھہر جاؤ۔ اسی اج اوہدے وچ وڑنا، ٹھیک آ، جرأت رکھنی آ۔ بھاویں اوہدے وچ جے کجھ وی، اج وڑنا ہی وڑنا، عہد کر لیو چھورو۔ نہیں۔ ہاں۔ کیہڑا بہت دربار والے سن پھڑ لینا۔ نہیں، نہیں، اللہ معافی دے گا۔ تے تس چپلیاں پاؤ۔ چپلیاں پاؤ، چلو۔ اج نیت کرو، مرنے ہی نہیں۔ نہیں، اپنی واری انہاں نے ایڈی پیڑ ہوندی آ۔ ہاں، نہیں، نہیں، پیڑ اسی دا کوئی نہ۔ اسی ہن چلے آں جناب، اوہ دربار ویکھ رہے ہو اوہدے وچ، تے ویکھدے آں کس بندے دی جرأت ہوندی اوہدے وچ وڑن دی۔ بندے بڑے ڈردے نیں اوہدے وچ پین لگے آں۔ تے اج اسی حوصلہ رکھ چھڈیا۔ بس، جی، جی۔ اوہ اج جناب ساڈی زندگی دا امتحان آ، بس اس دربار وچ جیہڑا وڑ گیا نا، اچھا۔ اس شخص نے آکھیا بئی جیہڑا وڑیا اوہنوں پیزا کھوانا۔ مطلب تسی آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ لو جناب، رضامند تے ننکار لے تات ہو کے ٹر تے پئے نا۔ پر اوہدے چ ہن وڑنا پہلو کائے آ، اوہ وی ہن ویکھدے چلو تسی ساڈے نال ہوندا کی آ۔ اوہدے وچ ایسیاں کیہڑیاں کیہڑیاں چیزاں جنہاں دے ڈراں توں اج توڑی نہ اوہدے وچ کوئی وڑیا، نہ کسے دی جرأت ہوئی اے وڑن۔ پانی شانی چھورو پی لیو، وت پتہ نہیں زندگی چ کوئی موقع لبھا یا نہ لبھا۔ کیونکہ ایہہ وی کوئی نہیں پتہ زندگی دی آخری دیہاڑ ہوا۔ ایہہ افریقہ والے جنگل جناب، اتھا وی ہن قیام پذیر نیں دربار دے آلے دوالے۔ تے اتھا ہن جرأت کوئی نہیں کسا دی ہونی بئی ایہدے وچوں لنگھ کے جاویے۔ بہرحال خیر، اج جگرا رکھنی پونا، کیونکہ دو پیزیاں دا سوال۔ پانی پی لے شہزادہ، پتہ نہیں زندگی دا اج آخری پانی ہووی، دربار وچ وڑے پتہ نہیں اسی اندر ہی رہ جائیے یار۔ جی۔ قافلہ روانہ ہو چکا ہے تو بہت ڈر لگ رہا ہے ہمیں ابھی ناظرین۔ روانہ ہو چکا ہے۔ تروں منہ والی کنڈی تے کنڈی آ گئی ہے، میں تاں جتی ترکڑی پائی ہے پتہ۔ دربار دے کول اسی ہن انشاءاللہ پہنچ آئے ہاں۔ گاواں دی وی ٹیں ٹیں لگی آ۔ اللہ یا مولا غازی عباس۔ چلو۔ دربار کول جناب اسی بالکل پہنچ آئے ہاں۔ دربار نوں لگی اے کنڈی آ۔ تے ہن کھولنی آ تے اندر وینا۔ چلو، جگرا کوئی نہیں کسے دا بندہ پہ اندر وینا تے تھا۔ اللہ، دروازہ جناب کھول چھڈیا اوکھا سوکھا۔ باندھی اگر سوچ کے۔ جرأت رکھو، ہو گیا، وڑو وچ۔ ناظرین، ساڈا بالکل جگرا کم کر کے اندر وینا، پر ایہہ آ اندر ڈیم ہن سیزن آ گیا اگوں گرمیاں دا۔ اندر مزار مبارک ہے۔ اندر اک قبر ہے۔ اک قبر ہی ہے۔ سچ یاد ہے، جان سارے نوں پیاری ہوندی ہے۔ جان ہے تے جان ہے۔ اس ڈراں توں ایہہ دربار وچ نہیں وڑے۔